السلام علیکم جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، بسم اللہ جی۔ حاجی اکرام اللہ بابا جی عرض کر رہیا جناب۔ جی، اچھا۔ تے سرکار اج دا موضوع تے بہت، بہت ہی اچھا رکھیا۔ اچھا۔ ذرا دفتر سدھا کر لین دے ذرا۔ جی، ضرور، ضرور کرو۔ دیکھو، محبت جیہڑی ہے نا جی، اچھا۔ ہمیشہ دو چیزاں وچ ہوندی ہے۔ دو چیزاں وچ ہوندی ہے۔ مقصد ہے کہ دو جنے ہون گے تے محبت ہوئے گی۔ اچھا، دو جانیاں دے وچ ہوندی ہے محبت۔ دو جانیاں دے وچ ہوئے گی۔ ہاں اوہ مرد یا عورت۔ اس توں علاوہ کسے محبت جیہڑی ہے کسے درخت نال، کتاب نال، کسے پرندے نال، کسے پہاڑ نال۔ چلو، اوہ تے اسی، اوہ ظاہر ہے گناں گے تے بڑی لمی چوڑی ہو جائے گی۔ نہیں، نہیں، میں گناندا نہیں، مطلب کہ محبت جیہڑی ہے نا جی، ایہہ دو جنیاں دے وچ محبت ہوندی ہے۔ اچھا، تے ایہہ ضروری ہوندا ہے کہ دوویں کرن؟ دیکھو جی، ایہہ دوویں ہون گے تے محبت ہوئے گی۔ نہیں، نہیں، دوویں تے ہے نیں نا، ظاہر ہے، تے مطلب ویسے وی، ظاہر ہے محبت بندے نے اپنے آپ نال تے نہیں نا کرنی۔ اپنے آپ تے نہیں کرنی نا۔ مثلاً اوہ تے ضرورت ہی نہیں نا رہی کہ دسن دی کہ دو ہون گے تے ہوئے گی۔ میں پچھ رہیا ہاں کہ دوسرا وی محبت کرے تے فیر محبت ہوندی۔ دوسرا اگر عورت ہے یا مرد ہے، اوہ ہووے گا، محبت کرے گا تے دوویں محبت کرن گے۔ اک نہیں کر سکدا؟ کلا محبت تے فیر کسے درخت نال یا کتاب نال یا کسے چیز نال محبت کرے گا نا۔ نال تے درخت، کتاب وی تے کوئی چیز ہے نا بابیو۔ چیز تے ہے نا جان، لیکن اوہ محبت اوہ بولدی تے نہیں۔ اچھا، ایہہ وی ضروری نہیں ہوندا کہ محبت اگوں بولے تے فیر ہی ہوندی ہے۔ لیکن سمجھوتا جس ویلے ہونا تے اوہ دو فریق جیہڑے بولن والے ہون گے، اوہناں دے نال ہونا ہے۔ سمجھوتا کیوں ہونا ہے؟ کوئی خدا نہ خواستہ ان بن یا کوئی چیز ایسی ہو جاندی ہے۔ ہاں۔ یا کوئی ایسی ڈفیکلٹی آ جاندی تے لیکن اوہدی کمپرومائز کر کے دوواں نوں محبت چ ہوندی ہے ان بن؟ محبت وچ جیہڑی ہے نا، اوہ ان بن جیہڑی ہے نہیں ہوندی۔ تے فیر کیویں سمجھوتا؟ فیر کیویں سمجھوتا؟ سمجھوتا میاں بیوی ہون گے تے محبت ہوئے گی، ایہہ وی گل ہے۔ کیونکہ نہ تے ماں دے نال محبت ہوندی ہے۔ میاں بیوی نہ ہون تے نہ محبت ہووے۔ ہیلو۔ جی، میں کہیا میاں بیوی نہ ہون، نہ محبت ہووے۔ تے اوہ محبت نہیں ہوندی، فیر اوہ دوسری محبت ہوئے گی، ساقط محبت۔ اوہ کی ہوئے گی جی؟ اوہ اپنی طرفوں، مطلب کہ تسی کسے نوں چیز نوں محبت کردے ہو، اوہ تسی محبت کردے ہو۔ تے محبت، بابیو، محبت تے اک جذبے دا ناں ہے۔ محبت ہمیشہ ایہہ ضروری نہیں کہ اگلا، ایہہ تے فیر تسی شرط رکھ دتی، ایہہ تے شروع توں تسی گل ہی معاہدے ول ہے۔